مولانا فدا حسین حیدری صاحب، ان کے بعد جناب ذاکر اہل بیت غلام قمبر آف عمرہ والی، اور آخر میں جناب ذاکر اہل بیت مشتاق شاہ صاحب آف جنگ والے خطاب فرمائیں گے اور شبیہ ذوالجناب علامت کروائیں گے۔ یہ ایک مجلس کا اعلان ہے اور اس کے بعد قبلہ صاحب کو دعوت دوں گا۔ بمقام ہپوگڑا تاریخ 10 مارچ بروز اتوار مجلس اعزاز منعقد کی گئی ہے، جس میں جناب قبلہ ناصر الحسینی صاحب آف تلہاڑا، جناب مولانا سید عاطف حسین صاحب، جناب قبلہ افتخار حسین شاہ صاحب آف منڈی بہاولدین اور ملک کے دیگر نامور علماء اکرام اور ذاکرین خطاب فرمائیں گے۔ جناب قبلہ افتخار حسین نقوی صاحب 11 بجے ممبر افروز ہوں گے۔ مومنین سے شرکت کی اپیل ہے۔ اب میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں حجت الاسلام والمسلمین جناب قبلہ مولانا ناصر الحسینی صاحب کو، وہ ممبر پر تشریف لائیں اور اپنے مواضع حسنہ سے ہمیں مستفیض فرمائیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، بر محمد اہل بیت محمد بلند تر صلوات۔ اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین سیدنا و مولانا ابو القاسم محمد وآلہ الطیبین الطاہرین المعصومین المظلومین، اما بعد فقد قال سبحانہ تعالی فی کلامہ المجید، بسم اللہ الرحمن الرحیم، وما اسألکم علیہ من اجر ان اجریہ الا علی رب العالمین، صدق اللہ العلی العظیم۔ صلوات بر محمد و اہل بیت۔ میرے محترم سامعین، سورہ مبارکہ شعراء دی ایک آیت مجیدہ میں جناب دے سامنے پڑھن دا شرف حاصل کیتا۔ یہ جڑی آیت مجیدہ میں جناب دے سامنے پڑھی ہے، یہ سورہ مبارکہ شعراء 19ویں پارے دی 109 نمبر آیت ہے۔ یہ آیت بالکل انہاں لفظاں نال اسے صورت وچ 127 نمبر آیت بھی ہے، انہاں لفظاں نال 145 نمبر آیت بھی ہے، انہاں لفظاں نال 180 نمبر آیت بھی ہے۔ 4 مرتبہ سورہ مبارکہ شعراء یہ آیت موجود ہے۔ آیت ایک کے 4 مرتبہ ایک صورت وچ ایک آیت موجود ہے۔ یہ 4 نبیوں کے سامنے ایک جیسے حالات پیش ہوئے، تو چونکہ ایک جیسے حالات نبیوں کے سامنے آتے رہے تو ایک جیسا نبی جواب دیتے رہے، یعنی ہر نبی کے سامنے ایک جیسے حالات پیدا ہوئے۔ جدوں ایک جیسے حالات پیدا ہوئے تو ہر نبی نے ایک جیسا جواب دیتا، اور جڑا انہاں مختلف قوموں میں جواب دیتا، مختلف علاقوں سے جواب دیتا، وہ جواب ایک ہی سی، وہ اللہ نے 4 مرتبہ قرآن حکیم میں چنوں نازل فرمائے۔ یہ جواب حضرت شعیب علیہ السلام نے اپنی قوم کو دیتا، یہ جواب حضرت لوط علیہ السلام نے اپنی قوم کو دیتا، یہ جواب حضرت نوح علیہ السلام نے اپنی قوم کو دیتا، یہ جواب حضرت صالح علیہ السلام نے اپنی قوم کو دیتا۔ وہ گل کی سی جڑے ایک جیسے حالات پیدا ہوتے سن۔ کچھ بندے، بچہ جدا سکول پڑھتا ہوئے انہوں جانتا ہوں وہ بندہ کہ ٹیچر نو تنخواہ گورنمنٹ دیندی ہے، لیکن اس دے باوجود وہ خدمت کرنا چاہتا ہے اس استاد دی اپنے بیٹے دی وجہ تو، یا بیٹا والدین نو آندا ہے کہ میرے استاد بڑے اچھے نے تو سانو بھی چاہیے کہ اسی کچھ خدمت کریے، اگرچہ وہ خدمت استاد طلب نہیں کرتا، لیکن لوگ اخلاقی طور پہ کچھ خدمت کرنا چاہتے ہیں اس تنخواہ تو علاوہ جڑی گورنمنٹ انہوں دیندی۔ ہر یہ جڑے 4 نبی نے انہاں دے ادوار وچ ایسے بندے موجود سن جڑے سمجھتے سن کہ اس نبی سانو ہدایت دیتی ہے تو سانو بھی کچھ دی خدمت کرنی چاہیے۔ اس طرح کئی بار ہوتا ہے کہ اسی جدوں اتنے مجلس تے آنے ہاں تو بندہ جڑا بانی مجلس ہے وہ سانو کچھ نیاز پیش کرتا ہے، یعنی نظر اللہ اور نیاز حسین وہ پیش کرتا ہے، لیکن لگتے ہیں کئی بندے سانو 100 روپیہ دے دیتے۔ کئی بار ایسا ہوا ہے کہ ایک بندہ راہ ملتا ہے تو وہ آتا جناب اے بھی نظر رکھ لے، وہ اسی آنے نہیں ضرورت نہیں، وہ آتا نہیں میرا بھی دے لے۔
یہ پچھلے بندے بشک بولو، میں کوئی گزارش نہیں کر رہا، میں کوئی گزارش نہیں کر رہا کہ میں اتوں نکلاں گا تو مینوں 50-50 روپیے تے آ جائے، یہ میرا پروگرام نہیں۔ کئی دفعہ اس طرح ہو جاتا ہے کہ 100 روپیہ وہ بندہ پیش کرتا ہے، وہ پھر اسی اس واسطے وصول کر لینا کہ یہ بندہ یہ نہ سمجھے کہ شاید میں تھوڑے پیا دینا، مطلب ہے تو یہ اپنے دنوں بڑا وڈا بنے ہیں۔ اسی آنے کوئی گل نہیں، مینوں ایک مائی نے 10 روپے بھی دیتے، نکلیا میں تو باہر کھڑی سے آخر لگی میں انہوں لکھ سمجھ کے بوجھ چ رکھیا۔ یہ مطلب ہے کچھ بندے ایکسٹرا خدمت بھی کرنا چاہتے ہیں جدوں انہوں نے کسی گل کا لطف آتا ہے یا سمجھتے ہیں کہ سانوں کرنی چاہیے۔ یہ جڑی خدمت بندیاں کرنی چاہیے نا نبیاں دی، وہ جڑا نبیاں انہوں بندیاں نوں جواب دیتا ہے نا، وہ اللہ نے 4 باری قرآن چ لکھا۔ سارے بندے کی توجہ ہو گئی، میں وہ جواب پڑھ دینا۔ یہ نبیاں نے 4 نے، حضرت صالح علیہ السلام، شعیب علیہ السلام، نوح علیہ السلام، حضرت لوط علیہ السلام، یہ جواب دیتا کہ نبیاں نے آخیا انی لکم رسول امین، میں اللہ کی جانب سے تمہارے لیے رسول بھی ہوں اور امین بھی ہوں۔ یہ جو میں پیغام دیتا ہوں نا، میں اللہ کی طرف سے مقرر ہوں، اور جو اللہ کی طرف سے مقرر ہوتا ہے نا وہ امین بھی ہوتا ہے، وہ امانت دار ہوتا ہے۔ میں جس طرح امانت لیتا ہوں تم تک پہنچا دیتا ہوں، اور میری یہ ڈیوٹی اللہ نے لگائی ہے۔ اچھا جی اگے فرماؤ، فرماتے ہیں فاتقوا اللہ واطیعونی، اللہ سے ڈرو اور میری اطاعت کرو، بس اللہ سے ڈرو اور میری اطاعت کرو۔ اے جناب جڑی خدمت اسی لے کے آئے ہیں، نبیاں دی آواز آئی وما اسألکم علیہ من اجر، میں اس محنت کرنے پر اور تمہیں ہدایت دینے پر تم سے کسی مزدوری کا سوال نہیں کرتا۔ وما اسألکم علیہ من اجر، جو میں نے تم پر محنت کی ہے اس پر میں تم سے کوئی مزدوری نہیں مانگتا، میں کوئی سوال نہیں کرتا، میں کوئی اجر نہیں چاہتا، میں کوئی بدلہ نہیں چاہتا، میں کوئی عوض نہیں چاہتا، یہ تو میں اللہ کی طرف سے کرتا ہوں۔ میں اللہ کا ملازم ہوں، تمہارا نہیں، میری ڈیوٹی اللہ نے لگائی ہے، تم نے نہیں، مجھے تم نے نہیں بنایا، مجھے اللہ نے بنایا ہے۔ میں تھوڑے کو کیوں سوال کروں، میں کوئی خدمت لینے واسطے تیار نہیں۔ بندے تو چپ کر گئے، اگوں نبیاں جڑی گل کی تھی لکھی ہے قرآن۔ اللہ فرماتا ہے انہوں نے کہا ان اجریہ، اگر تم میرا اجر جانتے ہو نا کہ کیا ہے اور کون دے گا، ان اجریہ الا علی رب العالمین، میری مزدوری صرف وہ رب دے گا جو عالمین کا پالنے والا ہے۔ میرا اجر میرا رب دے گا، میری مزدوری میرا اللہ دے گا، مجھے میرا اللہ دے گا، تم مجھے کیا دو گے؟ بندیاں او جناب خدمت چکی تے گھراں نوں ٹر گئے۔ یہ روٹین چلدی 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 آخری نبی تک بھی آئی، مہربانی آخری پیغمبر تک بھی یہ روٹین آئی کہ بندے کچھ نہ کچھ حضور دی بھی خدمت کرنا چاہتے سن۔ جڑے ویلے وہ روٹین پچھلی تے قرآن چ موجود ہے کہ ہر نبی نے آخیا ان اجریہ، میرا اجر کسی پر نہیں الا سوائے اس کے جو عالمین کا رب ہے۔ آخری نبی تے گل آئی، بندے کوئی خدمت لے کے پیش ہو گئے تے میرے نبی نے اللہ نے پوچھا کہ میں بھی کہہ دیا اوئی، اور جڑے نبی کہندے رہنے کہ میرا اجر میرا اللہ دے گا، اللہ بھی موجود ہے تے میں بھی موجود ہاں، محنت انہاں بھی کیتی تے میں بھی کیتی، دکھ انہاں بھی سہے تے میں بھی سہے، انہاں نوں بھی لوگاں نے نشانہ بنایا ظلم دا، مینوں بھی بنایا۔ گل تے وہی ہے، میں بھی ہدایت دیتی ہے، انہاں بھی ہدایت دیتی، محنت میں بھی کیتی ہے، انہاں بھی کیتی، انہاں کہہ دیتا چکو میں کوئی خدمت نہیں لانی، میری خدمت میرا اجر میرا اللہ دے گا۔ ہن فرماؤ کہ میں بھی اوہی کہہ دیا، اللہ دی آواز ہے کیوں تو کوئی اوے، کیا بات ہے میرا حبیب، تو یہی کہہ، میرا خیال اللہ دی آواز آئی میرا حبیب کمال ہے، تم ہی اس نے کہہ دے تو کوئی ان ورگا ہے، تو کوئی ان جیسا ہے،
تو کوئی ان جیسا ہے، تو کوئی ان جیسا ہے، شرم ہونی چاہیے عام انسان نو، جدے جیسے پچھلے نبی نہیں ہو سکتے تو وہ جیسا کیسے ہو گیا؟ اب آ گئی میرا حبیب، تیرا جواب انہوں دے جواب جیسا نہیں ہونا چاہیے، تیرا جواب انہوں دے جواب جیسا نہیں ہونا چاہیے۔ میں جواب کی دیا، خالق دی آواز ہے ذالک الذی یبشر اللہ عبادہ الذین آمنوا وعملوا الصالحات، یہ خوشخبری ہے تیری امت کے لیے۔ کیا بات ہے، جو خوشخبری کسی امت کو نہیں ملی وہ تیری امت کے لیے خوشخبری ہے، تیری امت کے ایمان والوں اور صالح عمل کرنے والوں کے لیے اللہ خوشخبری دیتا ہے۔ سنو خوشخبری ایمان والوں، اللہ کسے بے ایمان نو خوش کر کے راضی نہیں، اللہ ایمان والے نو خوشخبری دے رہے ہیں۔ تائی خالق نے فرمایا سی وبشر المومنین بأن لهم من اللہ فضلا کبیرا، یہ ان مومنوں کے لیے خوشخبری ہے کہ ان پر اللہ نے بہت بڑا فضل کر دیا ہے۔ خالقہ کی خوشخبری ہے؟ فرمایا حبیب کل ان سے کہہ دے، اے امت مصطفیٰ دے بندے سن چکے سن قرآن چو کہ پچھلے نبیاں کی آکھے، ہر نبی دے متعلق پڑھ چکے سن کہ ہر نبی نے آکھا وما اسألکم علیہ اجرا، میں تم سے کوئی سوال نہیں کرتا۔ اللہ نے فرمایا کل تو کہہ دے، فرمایا کیا کہوں؟ نبی بھی اتھو شروع ہوئے لا اسألکم علیہ اجرا، بندے آدھے منہ تھلے ہو گئے پہ گل تے اوہی ہو گئی، انہوں نے یہی آکھا سی، انہوں نے یہی آکھ دیتا ہے، او بندے آکھا خوشخبری پھر کیڑی، انہوں نے یہی آکھا سی کہ میں کوئی سوال نہیں کرتا اس اجر تے مزدوری دا، یہ بھی یہی کہہ رہے ہیں میں کوئی سوال نہیں کرتا اجر تے کسے مزدوری دا، کسے عوض دا، کسے بدلے دا۔ تے بندے پریشان ہوئے، اگے ایک لفظ نبی دے منہ چوں نکلیا اللہ دے حکم نال، جدے نال بندے نوں کچھ آسرا ہو گیا۔ میں انہوں ویکھن لگا کیڑے بندے تک وہ لفظ پہنچتا ہے، میرے نبی دی آواز ہے کل، اللہ کہہ رہے کل لا اسألکم علیہ اجرا الا، بندیاں نوں حوصلہ ہو گیا کہ کوئی سوال ہوئے گا، کچھ نہ کچھ نبی قبول کر لیں گے، کچھ نہ کچھ نبی مانگ لیں گے۔ جدو پورے بندیاں دی اللہ تے توجہ ہو گئی، اے اللہ دس دے مگر کچھ ہے، اللہ جتھے آ جائے دس دے پیچھے کوئی ہے، لا الہ الا اللہ، کوئی عبادت دے لائق نہیں لیکن اللہ دس رہے کہ اللہ ہے، وما ارسلناک الا رحمت للعالمین، اللہ دس رہے کہ مگر کوئی ہے۔ ہن سنو قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربی، میں تم سے کوئی سوال نہیں کرتا، میں تم سے کوئی مزدوری نہیں مانگتا، میں تم سے کوئی بدلہ نہیں چاہتا، الا المودۃ فی القربی، سوائے ایک سوال۔ صدقہ جانا، شکریہ بابا جی، اللہ شکریہ، خیر ہو۔ میں کچھ نہیں مانگتا الا سوائے کس کے سوا؟ مودۃ فی القربی، میرے قریبیوں سے مودت رکھ، میرے قریبیوں کی محبت میں مر جانا، میرے قریبیوں کی محبت کے دریا میں غرق ہو جانا، اس سمندر میں ڈوب جانا، اور جس طرح سمندر اور پانی سے مچھلی باہر آئے تو مر جاتی ہے، تم اس طرح ان کی محبت میں غرق ہو جانا کہ جب کوئی تمہیں ان کی محبت سے نکالے تو تم مر جاؤ۔ صدقہ جاؤ، سر اٹھا جاؤ،
ہاں مودت فی القربا، یہ خوشخبری ہے ایمان والوں کے لیے، ایمان والوں کے لیے۔ آیت آج پوری پڑھیے تو لطف آئے گا۔ قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربا، یہ آیت دا درمیانی حصہ ہے، یہ درمیانی حصہ ہے۔ آیت شروع ہوندی ہے ذالک الذی یبشر اللہ، اللہ خوشخبری دیتا ہے، یہ مطلب ہے مودت دا طلب کرنا، مسلمانہ مومنہ واسطے خوشخبری، خوشخبری۔ اللہ فرماتا ہے وَمَن یقترف حسنۃ نزد لہ فیہا حسنا، جو کوئی یہ نیکی کرے گا، جو کوئی یہ نیکی کرے، یعنی نبی کے مانگنے پر وہ مودت دے گا، دے گا نا، دے گا نا۔ جو کوئی یہ نیکی کرے گا نزد لہ فیہا حسنا، اللہ اس نیکی میں حسن پیدا کر دے، اللہ ایک نیکی کو حسین کر دے گا، اللہ اس نیکی کو اور بہتر کر دے گا۔ آخری گل دی نہ کسی نے سمجھ آئی ہے نہ کسی نے آنی ہے، سنو کوئی کمال ہو گئی ہے۔ اللہ فرما رہا ہے اور ان اللہ غفور شکور، اور اللہ وہ ہے جو یہ نیکی کرتے ہیں ان کے گناہ بھی معاف کرتا ہے، شکریہ بھی ادا۔ صدقہ جانا کمال ہے بھائی، اللہ وہ ہے جو غفور بھی ہے اور شکور بھی ہے۔ اگر تساں توجہ فرمائی ہوئے تو بندے دی موٹر سائیکل نال وج کے بندہ ڈگ پے، او دا گوڈا نکل جائے تے بندہ پریشان ہو جاتا، بندے کٹھے ہو جان گے، اے ہن خورے میرے نال کی کردے نے، تے جنوں سٹ لگی ہے وہ آکھے جا میں تینوں معاف کیتا، تے جنوں معاف کیتا جاندا او آندا تیرا شکریہ۔ بھائی کمال ہے، جنوں تسی آکھو گے جا میں تینوں معاف کیتا، تو میرا گناہگار ہے میں تینوں معاف کیتا، او دا حق ہے جنوں معاف کیتا جائے او آکھے جناب شکریہ، تے جڑا معاف پیا کردا ہے جنوں سٹ لگی ہے او آکھے جناب میں تانوں معاف کیتا، تہاڈی مہربانی۔ انج بھی کدی ہوئے؟ شکریہ وہ ادا کرتا جڑا گناہگار ہوئے۔ اللہ جانے مودت کتنی بڑی نیکی ہے، گناہ بھی آپ ہی معاف کرتا، شکریہ بھی آپ ہی ادا کرتا۔ صدقہ جاواں آباد رہو۔ پتہ نہیں قبلہ مودت فی القربہ اللہ دی نظر چ کتنی بڑی نیکی ہے۔ چلو میں ایک اور ترجمہ کر دیا، کوئی بندہ وہم وچ نہ پہ جائے، یہ دیوبندیاں دا ترجمہ ہے۔ وہ فرماتے ہیں ان اللہ غفور شکور، تحقیق اللہ بخشنے والا قدردان ہے۔ قدردان دا مطلب ہے قدر کرنے والا، قدر دا معنی عزت ہے۔ وہ کیسا بندہ وہی مقدر والا جڑا نبی دی آل نال مودت کردا ہے، نالے اللہ او دے گناہ بخشدا ہے تے نالے آندا ہے میری نظر وچ تو عزت والا ہے۔ کدی گناہگار بھی عزت والے ہوئے نے، اگر گناہگار عزت چاہتے ہیں تے کر لین مودت فی القربہ۔ میں یہ تو تھوڑی بحث کرنا چاہنا، میرے دوستو تساں بڑی توجہ نال سماعت فرمایا کہ اے ہر نبی نے جواب دے چھڑیا سی کہ میں کچھ نہیں منگنا۔ اے آخری نبی نو اللہ فرمایا نہ مانگ، اللہ فرمایا نہ مانگ۔ سارے نبی آندے نے کوئی سوال اسی نہیں کرتے، تے اس نبی نو اللہ آندا ہے میں پیا نہ کل تو کہہ دے نا کہ میں مانگنا تواڈے کولوں مودت فی القربہ، اپنے قریبیاں دی مودت۔ میں حیران سا، وہ نہ مانگ کے چھوٹے نے، اے مانگ کے وڈا ہے۔ وہ کچھ نہ مانگ کے چھوٹے نے، اے مودت قربا دی محبت مانگ کے پھر وڈا ہے، پھر وڈا ہے، پھر وڈا ہے۔ کیوں؟ سورہ مبارکہ سبا 22واں پارہ آیت دا نمبر 127، خالق کائنات سورہ سبا، معاف کرنا جی، سورہ مبارکہ سبا 22واں پارہ آیت دا نمبر ذرا میں ویکھ کے دسنا، میں میرا خیال ہے شاید غلط دس گیا، بندے پھر بعد وچ پریشان نہ ہو۔ 22واں پارہ سورہ مبارکہ سبا اور آیت دا نمبر ذرا 47 ہے جناب، 47 اور میرے سامنے جڑا اگا صفحہ سی نا وہ دوسرے پارے دا سی، 47 نمبر آیت سورہ سبا دی۔ اللہ فرماتا کل حبیب یہاں تو نے ان سے کہا ہے نا میں کچھ نہیں مانگتا، میں تم سے مودت مانگتا ہوں قربا کی، کل ان سے یہ بھی کہہ دے
کیا ما سألتکم من اجر فہو لکم، یہ جو میں تم سے اجر مانگ رہا ہوں نا، اپنے لیے نہیں مانگ رہا، تمہارے لیے مانگ رہا ہوں۔ تو ساتھ توجہ فرمائی، فہو لکم، یہ ہم تمہارے لیے مانگ رہے ہیں، اس میں میرا فائدہ نہیں، میری آل کا فائدہ نہیں، تمہارا فائدہ ہے۔ کیوں؟ فرما دن ان اجریہ الا علی اللہ، میرا اجر بھی وہی اللہ دے گا جو پچھلے نبیوں کو دیتا تھا۔ شکریہ۔ کوئی تسی صدقے جاواں، کیا بات ہے یار، وہ تسی میرا اجر دین جو کہ نہیں، جے پچھلے نبیوں دا اجر اللہ دیندا ہے تے میرا اجر بھی اللہ ہی دے گا۔ اجر میں تواڈے کولوں پہ منگنا نا، او تواڈا ہی فائدہ جے۔ سبحان اللہ۔ کی فائدہ ہے اس گل نو واضح کرنے واسطے مثال دینا۔ ٹیچر گورنمنٹ کو تنخواہ لیندا ہے، جٹ نوں اپنے منڈے دی وجہ تو گنے بھیجدے نے، گنے دی تنخواہ چ شامل نہیں، چھلیاں بھیجدے نے، مکئی دا آٹا بھیجدے نے، گندڑا دا ساگ بھیجدے نے، دیسی گھیو بھیجدے نے۔ اینوں کیوں بھیجدے ہو؟ بھائی ماسٹر جو ہے منڈیاں دا، ٹھیک ہے، ایک ماسٹر نو ہر شے پیش کردے نے خدمت دے طور تے والدین، وہ آندا نا بھائی میں تنخواہ تے راضی ہوں، لے جاؤ بھائی میں تنخواہ تے راضی ہوں، بھائی نہیں میں تنخواہ تے راضی ہوں۔ وہ کی پہ کر دے ماسٹر جی، اسی آپ پہ دینا، بھائی میں راضی ہوں، میں تنخواہ تے راضی ہوں۔ وہ کان چ پوچھو پہ دیندے جنوں پہ خدمت کردے نے تے للہ کی پہ ہوندا ہے؟ وہ آندا پاجا جی تسی جاندے نہیں، اے گنے مینوں مہنگے پے، مولا کو کون آباد شاد ہے، اے مکئی دا آٹا مینوں میں تنخواہ چونا گنڈیریاں لے جاؤں گا بچیاں واسطے، اے گنے مینوں مہنگے پینے، اسی ڈالڈا کھا لیں گے، اسی نہیں دیسی کہ ہو پاندے ساگ اسی اے مینوں مہنگے پینے۔ انہوں کان چ پرا کر کے پوچھو کی تینوں مہنگے پینے؟ دو چار گنے نے چاہتا تو چپ ہی کارو، یہ جڑے مینوں شاواں دیندے نا انہاں دا بچہ نہ لائے کے صدقے جاواں آباد رہو جناب، انہاں دا بچہ نہ لائے کے۔ ہن مارچ اپریل ہے، امتحان نیڑے نے، یہ ہن مینوں ہولی ہولی نا راضی پہ کردے، راضی پہ کردے نے بھئی اینوں راضی کر لئیے۔ مینوں اندروں پتہ ہے نا ان جڑے یہ ایویں تے جٹ گنے دیندے ہی نہیں۔ توبہ توبہ توبہ، جڑا ایک گنا بندہ پٹے تے باہ تو پھڑ چھڑ دے تے سارے پنڈ چ پھیر کے بزت کرتے ہیں، وہ اینے گنے کسے نوں دیندے نے کدی بھی نہ۔ انہاں دے اندر گل ہوندی ہے پہ منڈا نہ لائے کے اینوں آکھاں گے پاس کر، تے ماسٹراں دا بھائی جی اگوں امتحان ہے بورڈ دا، ایک کویسچن پیپر بھی انہیں ہی بنانا ہے، آنسر شیٹ بھی انہیں ہی لینی ہے، تو انہیں کھورے کتھے کھلنے نے نمبر لگن واسطے، میں انہیں گنے لے کے مگر کھجل ہوندہ پھر کدھر نو پیپر گئے نے کدھر نو پیپر نہ گنے لینے ہاں تے نہ منڈا پاس کروانے ہاں۔ خدا دی قسم سابقہ نبیاں نے گنے واپس ہی تاں کی دے سن، انہاں وچ شفیع المذنبین کوئی نہیں سی۔ آباد ہو خیر، انہاں وچ شفیع المذنبین کوئی نہیں سی، انہاں چ وارث مقام محمود کوئی نہیں سی۔ جڑے ویلے گنے اس دور دے جڑے بھی گنے ہے سن، اس دور دے جڑے بھی کوئی آٹا ہے سی، جدو نبی دے دور دے تحفے لے کے لوگ پیش ہوئے نے جان دے سن کہ نلائکیاں ہو گئی نے، ایسے تحفے پیش کرو مقام محمود دا وارث سانو بخشوا دے۔ اللہ دی آواز آئی او تے جواب تاں دیندے سن ان جوگے نہیں سن، انہاں کو مودت مانگ لے بورڈ دا چیئرمین ہی تو ہے، اللہ نہ کرو مانگے نہ کرو مودت، صدقے جاؤں مانگے نہ کوئی مودت۔ اور جو اے پیش کر دے نے انہوں دس دے کہ جو تساں پیش کیتا ہے
وہی وجہ تو میں نہیں بخشنے تو بخشوانے، جو کچھ میں مانگ رہا وہ دیو گے تو میں بخشواں گا۔ عرب دے بندے اپنے مزاج دے مطابق نبی نو پیشکشاں کیتیاں نے، جن نے کوئی جوگا سی، جدے کوئی چھوٹی موٹی شے ہے سی، اس نبی دے سامنے پیش کر دیتی کہ حضور مہربانی فرماؤ کوئی خدمت وصول کر لو۔ اللہ دی آواز آئی جو اے دے رہے نے انہاں نال شفاعت نہیں، جو اسی مانگ رہے ہیں وہ دے نال شفاعت۔ صدقہ جاواں آباد رہو جناب، مجلس تو ہم مکمل کر دیتی، جو دے رہے نے شفاعت انہاں نال نہیں ہونی، جو اسی مانگ رہے ہیں شفاعت انہاں نال ہونی۔ توجہ رکھنا، توجہ رکھنا، نبی نے منگیا کی مال دولت نہیں، جائیداد نہیں، مودت فی القربہ، قریبیاں دی مودت، اپنے پیاریاں دی مودت، اپنے قریبیاں رشتہ داراں دی مودت۔ مودت دا مطلب ہے محبت دی انتہا، اخیر کر دیو انہاں دی محبت وچ، انے ہو جاؤ انہاں دی محبت، اوے ہوئے آباد رہو جناب، انے ہو جاؤ انہاں دی محبت وچ۔ کیونکہ ایک صحابی نے تانوں پتہ ہے نبی دے ڈکدیاں ڈکدیاں بھی خط لکھ دیتا سی۔ نبی پاک نے مکے جانا سی، فتح مکہ دے نیڑے، تے نبی آکھیا سی کسے نوں دسیا جے نہ اساں جانا ہے۔ وہ ایک صحابی نے رشتہ دار سن مکے، انہوں خیال آ گیا بھئی حملہ ہونا ہے، تو میں خط لکھ چھڑا میرے رشتہ دار تو کدھر اگے پیچھے ہو۔ توجہ ہے نا جی؟ آخر تو انہوں پتہ ہے بندہ کافر بھی مسلمان دا رشتہ دار ہوگا تو کچھ نہ کچھ تو پھر دریگ آ ہی جاندہ ہے۔ میری جتنے شادی ہوئی حافظ آباد، انہوں نے ایک گھر ایسا ہے میری سالی دا جدے اگو پتر جڑے نے طالبان نال بڑا واسطہ انہوں دا، تے بڑے انہوں دے کارندے نے، تو وہ کدی کسی دھماکہ شماکہ ہوئے تو مینوں فون کر کے بیچاری پوچھ دی۔ صحابی بھی بیچی بیٹھا سی جیسے رکا لکھیا سی، اللہ نے آیت بھیجی، وہ آیت سنانا، اللہ سورہ الممتحنہ پہلی آیت، اللہ فرمایا یا ایھا الذین آمنوا، اے وہ لوگوں جو ایمان کا دعویٰ کرتے ہو، ایمان میں داخل ہو گئے ہیں ہم، لا تتخذوا عدوی وعدوکم، اپنے دشمن کو اور میرے دشمن کو دوست نہ بناؤ۔ صدقہ جاواں، اور اللہ فرماتا اولیاء تلقون علیہم بالمودت، تم ان کو مودت کے پیغام لکھتے ہو، تم ان کو مودت نامے لکھتے ہو، تمہارے دل میں ان کی مودت ہے، محبت نہیں، مودت ہے۔ ایتھے مودت دا ترجمہ واضح ہے کہ اللہ دے نبی نے ڈکیا پئی نہیں دسنا، بڑی بڑی گل ہے، نبی کسے نو آکھے آپ کے نہیں دسنا، انہوں پھر نبی یاد نہیں رہا، انہوں رشتہ دار یاد رہ گئے۔ یہ دا مطلب ہے جدے تو بغیر ککھ یاد نہ رہے اتھے مودت آندی۔ بھائی بہت اچھی تشریح ہو گئی جو تساں توجہ فرمائی، جدو انہوں ککھ یاد نہیں رہا، نہ ایمان یاد رہا، نہ اسلام یاد رہا، نہ پیغمبر یاد رہا، نہ پیغمبر دا فرمان یاد رہا، وہ کہنے لگا یا رسول اللہ میں تو انہا سچی گل کرنا، میرے ذہن چ صرف اوہی پھردے سا، میرے ذہن چ صرف اوہی پھردے سا، میرے ذہن وچ صرف اوہی پھردے سن کہ کدھرے میرے رشتہ داراں نوں نہ کچھ ہو جائے۔ یہ دا مطلب ہے انہاں تو علاوہ اور کوئی نہیں سی نا میرے ذہن چ پھردا، اور کوئی نہیں سی پھردا۔ اللہ فرماندا ہے اس بندے نوں انہاں نال مودت سی، ٹھیک ہے۔ اللہ فرمایا مودت فی القربہ، یہ جویں دے تسی اپنے رشتہ داراں نوں سمجھدے ہو نا کہ میرے وچ صرف اوہی پھردے نے اور کوئی نہ پھرے، اللہ نے فرمایا اس قابل تواڈے رشتہ دار نہیں، اس قابل محمد دے رشتہ دار۔ واہ واہ، آباد رہو جناب، سبحان اللہ، اس قابل تواڈے عزیز نہیں، نبی دے عزیز نے، نبی دے قربان ہے۔ ایتھوں تک گل کافی مکمل ہو گئی، اگے تھوڑا جا اختلاف جتھے پیندا ہے، اس اختلاف نوں میں اچھے طریقے نال نبھانا چاہنا، مکانا چاہنا، بدانا نہیں چاہتا۔ ایتھے رولا صرف اینا ساڈے تے مسلماناں ساریاں وچ کہ او جڑے نبی دے رشتہ دار نے، یعنی قربان نے، نبی دے قریبی نے، او کیڑے نہ مودت تے کسے نوں شک ہے، نہ منگن تے کسے نوں شک ہے، نہ قرآن دی آیت وچ کسے نوں شک ہے،
ਰੌਲਾ ਇਹ ਵੇ ਕਿ ਉਹ ਕੌਣ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਮਵੱਦਤ ਕਰਨੀ। ਪਹਿਲੀ ਗੱਲ ਤਾਂ ਇਹ ਵੇ ਕਿ ਮੇਰੇ ਕੋਲ ਇਸ ਆਇਤ ਮਜੀਦਾ ਦੀ ਤਸ਼ਰੀਹ ਵਾਸਤੇ ਇਹ 5ਵੀਂ ਪਾਰੇ 'ਚ ਆਇਤ ਹੈ, ਸੂਰਾ ਮੁਬਾਰਕਾ ਸ਼ੋਰਾ ਹੈ। ਮੇਰੇ ਕੋਲ मुआलमुल तंजील, मताल व साउल, तफसीर मजहरी, तफसीर कशाइफ, दुर्र मंसूर, सवाइक मोरका, मदारज नबूआ, मुआरज नबूआ, जनाबी उल मुवद्दत, मुवद्दत फिल कुरबा, ये 10 किताबां अहले सुन्नत वल जमात दियां इस आयत की तफसीर च लिख दियां ने। जो सहाबा पूछया वो कौन ने, नबी ने फरमाया पहले का नाम अली है। वो कुरबा जड़े ने ना मेरे उन्होंने चो पहले का नाम अली है, दूसरे मेरी बेटी फातिमा है, तीसरा मेरा बेटा हसन इब्ने अली है, तो चौथा हुसैन इब्ने अली। ये तो अहले सुन्नत वल जमात दोस्तां लिखिया। हुण रौला की है, रौला लोकां नूं इह वे कि तुहानूं ये 4 रिश्तेदार दिसदे रहे ते होर जिहड़े इन्ने रिश्तेदार ने वो नहीं दिसदे। अन्ने होए वो रिश्तेदार तो होर भी नबी दे है ही ने। पहला जवाब तो यह वे कि जदों नबी नूं उन्हां पुछया सहाबा ने ते सहाबा विच वो बंदे शामिल सन जिहड़े नबी दे रिश्तेदार भी सन। सदके जावां आबाद रहो जनाब। नबी ने जिहड़े अपने करीबी दसे ने वो यही दसे ने, कोई होर नहीं दसिया। गल तो इत्थे मुक जानी चाहिए सी, लेकिन मैं जी थोड़ी जी तशरीह करना बच्चों वास्ते। नबी पाक ने ये दसे ने, होर कोई नहीं दसिया। पहली गल तो तय हो गई। दूसरी गल वे अकलन भी नबी का हर रिश्तेदार दी मुअद्दत ते मुहब्बत मंगी नहीं जा सकती। इस वास्ते जी खैबर तो बाद नबी शादी की है, वो जी बीबी उम्मुल मोमिनीन बनी है हज़रत सफिया रज़ी अल्लाह तआला अन्हा, ओदा अब्बा यहूदी सी ते नबी का रिश्तेदार सी। अच्छा चलो सियालकोट वाले यही दसो चा, ये जिहड़ा बीवी का अब्बा हुंदा है वो माड़ा चंगा रिश्तेदार ही हुंदा है? हाला वाह वाह हुंदा है, शार ही पैंदे ने माड़ा चंगा नहीं हुंदा, वाह वाह। तुहानू पता है भई ये जिहड़ी बीवी आउंदी है नबी दे घर, ये मोमना दी मां बनदी है, इहदा अब्बा मोमना दा कख नहीं लगदा। कोई मां भी इस वास्ते करार दी जाती है ताकि कोई बेहया नबी तो बाद इहदे ते कोई ऐसी सूरत हाल पैदा न करे ताकि हजूर दी ज़ौजा दी इज्जत महफूज रहे, क्योंकि नबी दी बीवी ते दूसरे दा निकाह हराम है। नबी 18 साल दी छड़ के दुनिया तो टुर जाए, 80 साल दी हो के मर सकती है, दूजा निकाह नहीं कर सकती। एक कानून है, एक कानून है। जेड़े बंदे आंदे नबी साडे जैसे ने, आए लोग अकीदत की वजह तो आते ने साडे जैसे नबी नहीं। खबरदार, कोई अकीदत नहीं, नबी कानूनन साडे जैसा नहीं। और साडी बेवा दूजे नाल निकाह इद्दत तो बाद कर सकती है? बोलो बोलो, कर सकती है? और मौलवी तेरी बीवी तेरे मरण तो बाद इद्दत गुजार के दूजा निकाह कर सकती है, नबी दी ज़ौजा नहीं कर सकती। और जिदे कानून च हलाल हराम दा फर्क होवे वो हम जैसा कैसे हो जाएगा? आबाद रहो मलिक साहब, शुक्रिया बाबा जी। मेरे यार इंतहाई पढ़े लिखे दोस्तों, नबी दे घर ऐसियां ऐसियां भी बीवियां हजूर दियां आईयां ने जड़ियां अब्बियां दे खिलाफ सन ते अल्लाह राजी सी। सदके जावां, आबाद रहो। एक ऐसी बीबी ने हजूर नाल शादी की है जड़ी मुसलमान हो गई ते पेके बड़े डाढ़े सन। बोलो यार, कई बीबियां आंदियां ने मेरा नोहा पढ़न ते दिल करता है, मेरे सौरे बड़े डाढ़े। ऐसियां बीबियां मेरे को मौजूद ने, मेरिया भैणां जड़ियां आंदियां ने मजलिस च आउण ते दिल करता, लेकिन मैनू नहीं आउण देंदे, मैनू नहीं आउण देंदे। सार उठाओ जी। नबी दी एक ज़ौजा ऐसी भी है जिदे पेके बड़े सख्त सन, बड़ा भरा सख्त, प्यो सख्त, चाचे सख्त, कोई हाल नहीं सी। वो मुसलमान हो गई, खुदा दी कसम किसे लालच च नहीं, पैगंबर दी पैगंबरी तस्लीम करके वो बीबी मुसलमान हो गई। नबी ने आख्या पेके तेरे इत्थे ही हुंदे ने मक्के, तू हिजरत कर जा।
وہ ہجرت حبشہ چو بی بی موجود سی پیکے ڈاڈے سن نبی آکھا ہجرت کر جا وہ ہجرت کر گئی اس آکھا یا رسول اللہ تو جڑا میرا بندہ ہے وہ مگر نہ کدھر آ جائے حضور نے فرمایا تیرا ہوں بندہ ہی نہیں تیرا نکاح ادن ہی ٹوٹ گیا وہ جدن تو کلمہ پڑھے جدن تو میری رسالت کا اقرار کیتا ہے کفر تے اسلام کا کدی نکاح نہیں ہو سکتا کوئی نہیں ہو سکتا کوئی نہیں ہو سکتا بندے پاگل نے جڑے حضرت ابو طالب کے متعلق سوچتے اوئے ہوئے کفر تے اسلام دا نکاح نہیں ہو سکتا افسوس ہے کہ سارا جہان حضرت فاطمہ بنت اسد نو صحیح مسلمان مانتا ہے تے حضرت ابو طالب دے کلمے تے شک کرتا ہے شرم ہونی چاہیے مسلمان تے کافر دا تے نکاح ہی نہیں ہوندا نبی پاک نے فرمایا تیرا نکاح ٹوٹ گیا وہ جدوں کدی واپس آئی نہ تو کہنے لگی یا رسول اللہ پھر میرا کون آسرا ہے فرمایا میں خدا دی قسم ڈاڈیاں دی بیٹی ہوئے تے مذہب بھی تبدیل کر جائے تے ویسے بڑی جرت دی گل ہے بندہ انہوں کرنا ہے اوئے ہوئے تو غور نہیں فرمایا بڑی جرت دی گل ہے سرکار نے آکھا تو میری زوج ہے تو ام المومنین ہے نا او دا ام حبیبہ سی پیو دا نا ابو سفیان سی اے فتح مکہ والے دن اے آ گیا تھی نو ملنے واسطے انی دیر بعد لڑیا پیو تھیل آوے تے چاہ تے چڑھ دینا میرے سامنے قرآن ہے انج دی عقیدت مند ہو چکی سی جڑے والے اوتھوں وڑیا تے نبی دا اوتھے بستر سی ادھر قدم بدھان دی کوشش کیتی تے اوتھوں نسی نبی دا بستر لپیٹ کے کہنے لگی کھلو جے آجے اے دے تے نہ بیٹھنا کہنے لگا چلو اگلی گل میں پھیر کرانگا میں تیرا پیو نہیں ہو سکے میں تو پیو ہے تے احترام بھی بحثیت پیو میرے ذہن ہی تیرا موجود ہے مگر اتھے نہ بھئی اے پاک دی جگہ تے تو پلید ہے مہربانی خیر ہو اے بھی نبی دا رشتہ داری سی نا اے جنہوں تی پلید پہ سمجھ دی او دی بھی محبت نبی مانگ سکتے نے یہ دا مطلب ہے نبی دے ہر رشتہ دار دی مودت نہیں کنہ دی مودت ہے وہ میں دس دیں قرآن چ اللہ فرماتا ہے کہ ہم کسی بندے پر اس کی وسعت سے زیادہ بوجھ نہیں ڈال مسکین تے زکوٰۃ واجب نہیں جڑے کو پیسے نہیں وہ تے حج واجب نہیں جڑا کھلو نہیں سکتا وہ تے کھلو کے نماز واجب نہیں وہ بہ کے پڑھ سکتا جڑا اٹھ نہیں سکتا وہ لیٹ کے پڑھ سکتا اللہ عادل ہے تو اڈا کی خیال ہے اللہ بھی عادل تے مصطفیٰ بھی عادل وہ کسے ایسے بندے دی محبت ساڑھے کو منگ سکتے ہیں جڑا محبت دے قابل ہی نہ ہو اوہ ہوئے تو غور نہیں فرمایا ہن میں ایک مثال دے کے تواڈے کول اجازت لین لگا تسی مینوں آکھو پہ مولوی کدھر نوں جانا میں آکھاں ڈس کے تسی آکھو پہ مہربانی کر اب بندہ ایک کنویں کی لاش تے بیڑ والے مینوں آکھن کہ مہربانی کرو تے بڑے محبت نال کھڑنا جی بڑی ہن بیڑ والیاں میرے کو کچھ بھی نہیں منگیا صرف ایک بندے دی محبت منگی مہربانی جناب صرف ایک بندے دی یار میرے کو کچھ بھی نہیں منگیا میں اتنے نماز پڑھی تے آ گیا پھر میں بھی ویسے اجے تک کچھ نہیں منگیا کھانا نہیں منگیا چاہ نہیں منگی میں ضرورت محسوس نہیں کرتا میں کھانا کھا کے پوچھا ہونا ہے میں صرف بیڑ والا مینوں کو ایک بندے دی مرک صاحب محبت منگی شاید کہ اے بندہ محبت نال کنویں کی اتار چھڑی میں یہی کر سکنا کہ میں تساں آکھیا محبت نال کھڑی میں اوتھے جا کے گڈی دی پچھلی سیٹ تے بیٹھ گیا انہوں میں اگے باہر میں کہا تسی ایتھے بیٹھو وہ آکھے نہیں نہیں تسی آ جاؤ میں کہا نا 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 میرے کو انہاں کچھ بھی نہیں منگے صدقے جاواں میرے کو بھیڑ والیاں کچھ بھی نہیں منگیا صرف ایک بندے دی محبت منگی تو میں اینا بھی نہیں کر سکتا تینوں محبت نال کھڑا مہربانی وہ اگے بہ گیا میں پیچھے بہ گیا اس اللہ دے بندے نے تے میرے محبوب نے تے تواڈے دسے محبوب نے بوٹاں چو پیر کڈیا جراباں والا تے جراباں تھکیاں سن 6 مہینیاں دی گڈی دے شیشے سن بند او گڈی چ بو چڑھی جدوں میں بچے ہن سمجھ گئے تے ہسدے نے
ਜਦੋਂ ਉਸ ਪੈਰ ਵਿੱਚੋਂ ਕੱਢਿਆ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਆਖਿਆ ਸੀ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਖੜੀ ਆ ਕੁਰਾਨ ਤੁਹਾਡੇ ਮੇਰੇ ਦਰਮਿਆਨ ਸਾਹਮਣੇ ਨੇ ਜਦੋਂ ਮੈਂ ਇੱਥੇ ਰੁਮਾਲ ਰੱਖ ਲਿਆ ਅਜੇ ਮੁਹੱਬਤ ਰਹਿ ਗਈ क्या बात है भाई गल पहुंचाना मकसद है ना जी गल पहुंच रही है ना बच्चे तक गल पहुंच गई तो सियाने तक अगे ही पहुंच गई ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ मैं मजलिस पढ़ छड़ी पता ਤੁਹਾਨੂੰ ਲੱਗ ਗਿਆ मैं ਬੱਚਿਆਂ ਵਾਸਤੇ मैं पढ़ना ਇਹ ਬੱਚੇ ਜਦੋਂ मैं ਇੱਥੋਂ ਅੱਜ ਨੱਕ ਫੜਨਾ ਤੇ ਨਾਲ मैं ਆਖਾਂ ਬੰਦਾ ਕੋਈ ਪੁੱਛੇ ਇਹ ਕੌਣ ਜੇ महबूब महबूब इंज खड़ी ते वसदे रहो चलो मैनू नाल दे शार आखण पेश मौलवी साहब छड्डो पर छड्डा की चलो कोई गल नहीं अजे बो अलो मैं तंग हाँ ते ओ आखे गड्डी खड़ा रहा जे मैनू उल्टी आ गई टिशू भी साडे मुका छड़े गड्डी भी साडी भर छड़े मैनू बंदे आखण मौलवी गुस्सा ना कर ओ बेचारे दे कि बस दी गल है ते मैं आखना भाई जी जे ओदे वस दी नहीं ना ते एदे नाल मुहब्बत करना मेरे भी वस दी नहीं ते चलो यार जराबां भी गंदियां हो ही सकदियां ने ते उल्टी भी बंदे नूं आ ही सकदी है मेरा ख्याल है कि जिहड़ा मेरी गड्डी च उल्टी करे ओदे नाल मुहब्बत नहीं रहिंदी नबी ओदी मुहब्बत मंग सकते हैं जिन्हें सारी जिंदगी नबी नाल सीधी नहीं की जदों की है उल्टी की आवाज ना बजना चलो तो आखिरी गल सुन लो घूमे कि मैं लाने उन्होंने राह च घूमे का तो उरले पासे नाका लगा हो पुलिस का वो मैनू खिलारन पे खिलाउण दो वो जिदे मैं जराबां तो अगे तंग चलो वस की गल नहीं तो उल्टी तो भी तंग हाँ वस की गल नहीं माफ करा जे ओदे बोझे चो चिरस निकल पाए मैनू पुलिस बना के ते भाए मेरे को फोन पिछा बीड़ कराए मैं आखा मेरी गल सुन लो मैं मौलवी जे मैं यहो जिहा कम नहीं जे कर दस कोई बंदा वाकफ है ही मैं इतने फोन करा बीड़ वाले उमर को ओ सईदो और रलिया जे मेहरबानी करा जे आया मेरे नाल की भाषण है बोलो यार बोलो मेरे नाल की बात छड़िया जे पहला वो पैरों चो बो आई है फिर उस मेरी गड्डी उल्टी कर छड़ी है तो अगों हूँ बोझे चो चिरस निकल पई तो मेरे ते पै गई है पुलिस वाले बड़े उतरे होंगे ने उन्हें आखना पींदा आप तो बोझे ये पा छड़ी सदके जावा मौला तुहानू रखे आबाद तुसी जाके तरला मिन्नत करके सोहनिया दे के भी ऐसा बंदा नहीं छुड़ा लो मैनू मैं आ भी जावा गल मुक भी जाए एक मेरा हक है वो मेरे को खो कोई नहीं सकता ये मैं बीड़ वाले आख सकना टुरन लग्या एदे नाल मुहब्बत आंदे सो सदके जावा तुहाडी मेहरबानी जनाब जो तुसा सुने एदी मुहब्बत मंगी सजे एदी कुरान दा नाई नबी दे और रिश्तेदार लब जिन्ना जैब कोई ना होवे ऐसा ना होवे बंदे आखन या रसूल अल्लाह ऐदी मंगी साजे नबी दे और रिश्तेदार लब नौजवान का नारा है या अली एक इंतहाई लतीफ गल करके तुहाडे कोल इजाजत लैण लगा नबी किसी की मुहब्बत मंगणगे ते ओदी मंगणगे जिदे कोलों ना शिरक की बदबू आवे हाय ना कुफर की बदबू आवे ना निफाक की बदबू आवे ना सूद की बदबू आवे ना रिश्वत की बदबू आवे ना शराब की बदबू आवे हाय हाय क्या बात है जिदा माजी भी पाक होवे ते हाल भी पाक होवे ओदी आखिरी तहारत दसन लगा जिदे तक गल पहुंची ठीक है जिन्हों मेरी भी समझ ना आई उन्होंने किसी की भी नहीं आती नहीं मैं पंजाबी बंदा और सादा जबान च गल करना शाह जी असी मवद्दत और मुहब्बत मुहम्मद की समझने उन्होंने करीबियां की मंगी है जिन्हां विच ओ ऐब भी नहीं जेड़े जायज ने
آئے ہائے بھائی کیا بات ہے. ہن مجلس ہوئی جے. میں کہہ رہا محبت حضور نے انہاں دی منگی ہے قریبیاں دی جنہاں چ او بھی عیب کوئی نہیں جڑے عیب جائز نے. میں گل کر چھڑی ادو اگے میں یہ آپریشن نہیں کرنا چاہتا. کچھ بندیاں تک گل نہیں پہنچی. وہ سوچ رہے ہیں کہ عیب بھی جائز ہوتا ہے. آج ہی ہوتا ہے ایک عیب ایسا ہوتا ہے جڑا جائز ہوتا ہے جدی وجہ تو بندہ عیب دی وجہ تو سیدھا مسیتے نہیں جا سکتا. بندے تے ایک جائز پلیدی ایسی آتی ہے. عیب ایسا ہوتا کہ بندہ اتنا پاک ہی نہیں ہوتا کہ مسیتے جا سکے. یہ عیب ہے. اگر وہ عیب نہ ہو تو سیدھا مسیتے بڑھ جائے. جس بندے تے غسل واجب ہے چلو سیدھی گل کرنے ہیں انہوں میں آکھا قرآن پڑھ وہ آکھے گا یار مہربانی کری میں نہ پاک ہاں. یار ناپاک قرآن نہیں پڑھتا. تو انہوں پتہ ہے اگر کوئی ناپاک ہوئے تے قرآن پڑھن بھی لگے تے سکی بہن آگ چھڑ دیئے انہوں ہاتھ نہ لائیے پاک ہے تے تو پلید. صدقہ جاواں یار بندے تے غسل اے تسا مسجد بنائی ہے اے مسجد تے باہر غسل خانے موجود نے ٹوٹیاں موجود نے ایک حد موجود ہے جتی باہر لانی ہے اندر کدوں جانا جدو پاک ہونا. یہ جڑا بندہ باہر کھلوتا ہے ناپاک ہے یہ مشرک نہیں. آئے ہائے یہ کافر نہیں. یہ آیا مسجد تے یہ ممکن ہے کہ جڑا اس ویلے عیب ہے جدی وجہ تو مسجد داخل نہیں ہو سکتا وہ جائز ہے. میں دو اگے کوئی نہیں کہہ سکتا. یہ مجلس پاک ہے دی میں تشریح نہیں کر سکتا. وہ جائز عیب ہے یہ موجود ہے. وہ غسل کرے گا تو مسجد چلا جائے گا. قرآن تے میرا ہاتھی مودت اونا دی منگی ہے جنہاں دا بوہ ہی مسجد تے کھل. عباد و شاد رو جناب اللہ باب علی ابن ابی طالب سوائے علی دے دروازے تے ہر صحابی دا دروازہ بند ہو گیا. حضور نے فرمایا دروازہ او دا کھلے گا جڑے ہر ویلے پاک نے. ساری دنیا اہل بیت نال محبت کیتی ہے. اساں بھی اہل بیت نال محبت کیتی ہے. ساڈے ہی گھر کیوں ساڑے جاندے نے. ساڈیاں گھراں چ دھماکے کیوں کیتے جاندے نے. ساڈیاں ہی لاشاں کیوں زمیناں تے سٹیاں جاندیاں نے. ساڈیاں ہی گوداں کیوں برباد کیتیاں جاندیاں نے. کی جرم ہے ساڈا محبت ہے اہل بیت مودت ہے آل محمد. لوگ کہندے نے اسی بھی مننے ہاں اسی بھی مننے ہاں سانوں کیوں مار دے ہو. ایک ساڈا قصور ہے وہ پتہ نہیں لوکاں دی نظر وچ قصور ہے لوگاں دی نظر چ عیب ہے. او دے تو اسی کدی بھی مبرہ نہیں ہونا چاہتے. او دے تو اسی آؤٹ نہیں ہونا چاہتے. او ساڈی مجبوری ہے. او میں سادات دے سامنے قرآن تے ہاتھ رکھ کے نیا پہ دینا اسی جد نال مودت کرنے ہیں نا او دے دشمن نو رضی اللہ نہیں آتے. اسی کی کریے اے ساڈی مجبوری ہے اور اسی مودت چ انج غرق ہاں. اج میں تانوں ثبوت دیاں اج دا ثبوت دیاں کیویں اسی محبت اہل بیت چ الحمدللہ غرق ہاں. شام تو بعد ماں آکھے نا پتر باہر نہ جاویں تے بچہ چلا جائے تو ٹانگے تھلے پیر آ جائے تے او بھی تانا دے کے آندی ہے تینوں ڈکیا سی. پیو آکھے نا پتر میلے نہ جائیں تے پتر میلے ٹر جائے تے سٹ لگ جائے تے پتر آندا تینوں ڈکیا سی. دو بھرا گئے ہن مجلس دھماکہ ہو جائے تے ایک بچے شہید ہو جائے. مینوں مثال دے ماں نے آکھیا ہوئے تانوں ڈکیا سی نا نہ میں تانوں مودت کا ثبوت دیاں جی. کدھرے 87 جنازے کدھرے 100 جنازہ کدھرے 50 جنازے تے حد مک گئی ہے. جس بی بی دا شوہر جنازہ جا رہے ہیں جس دے پتر دا جنازہ جا رہے ہیں 6 بھیناں دے ایک ویر دا جنازہ جا رہے ہیں تے حد مک گئی ہے. وہ مگر پیاں دیاں نے لبیک یا حسین لبیک آباد روج لبیک یا حسین. یہ دا مطلب کی ہے؟ یہ دا مطلب ہے کہ 6 بھیناں ایک بھرا نو ٹور کے اجے پیاں زہرا دے پتر نو آندیاں نہیں لبیک اسی حاضر. ساڈا ویر ٹر گیا دیاں بھیناں بھی حاضر
साडा पुत्र टुर गया, मां भी हाज़र। जिदा शौहर टुट गया उसकी बीवी आंदी है मौला मैं भी आ। मेरे अजीज दोस्तों, इस मवद्दत का सिरा सानू देना पै रहा, और मैं सलाम पेश करना उन्होंने भैनों, मैं यही कर सकना, सलाम पेश करना उन्होंने धीयां जिन्हें जनाजियां पिछे आख्या लब्बैक या हुसैन, लब्बैक या हुसैन, हुसैन तेरे नां तो असी हाजिर हाँ। 3-3 साल दे बच्चों दी फोटो लगियां ने, जरा वेखो ना टीवी ते कदी वेखे ना, 3 साल के बच्चे की फोटो रख के राती हामद मीर दे कोलों बंदे पैंदे सन, दसो एदा कसूर ये नवियां जुत्ती लैके वापस आया तो पानी नसीब नहीं हुई। और मैं सलाम करना उन्होंने मावां नूं जिन्हां दे गोदां दे बच्चे टुर गए ने तो सड़के बह के पियांदियां ने, की होया कोलिया सगर तो चंगा सी। मैं अपनी कौम दी मां नूं सलाम करना जिहड़ी अपना पुत्र धमाके च दे के अपने नूं नहीं रोंदी, अली अकबर दी जवानी नूं रोंदी। हाँ हाँ, जिस मां दे पुत्र दे टुकड़े नहीं ना लभे, खुदा दी कसम वो अपने पुत्र नूं नो रोई, हसन दे यतीम नूं रोई। सड़कों च बैठियां ने साडियां मावां ते भैणां, सलाम पेश कर सकना तो एक तसल्ली मैं दी सी धरने में भी, और अज मजलिस अज़ाए च इमाम ज़माना की मौजूदगी तसल्ली पे देना। मेरिया मावां, मेरिया भैणां, मेरिया बेटियां, शुक्र करो तुहाडे शहीद हो गए, तुसी रोंदियां पईयां, तुहानू मारदा कोई नहीं। मुसीबत की एक रवायत सुन के मैनू इजाजत दे दो, खुदा की कसम कितना करीम घराना जिन्हां ते जुल्म किया गया। असी किड्डे कु वड्डे, असी तो गुनाहगार मजलूम, वो मासूम मजलूम सन। एक गल है, खुदा की कसम साडे फखर की गल है कि साडे विच होर भी बड़ियां कमियां ने, पर किसी कमी तो लोग सानू नहीं मारते। तुसां महसूस नहीं किया? साडे च होर भी तो कई कमियां है ने, सानू किसी कमी तो बंदे नहीं मारते। बंदियां नाल रल के तुसी गाने सुनो, बंदे गुस्सा नहीं करते। बंदियां नाल रल के कुत्तियां दी लड़ाई कराओ, बंदे गुस्सा नहीं करते। ये शुक्र है सानू मारते सिर्फ मोहब्बत अहले बैत की वजह तो। यही मेरे मौला ने फरमाया सी कि हमारे शिया पर कोई और ऐब नहीं होना चाहिए। साडा दुश्मन सानू मार रहा है इस मवद्दत की वजह तो। उस करीम नाल सानू मुवद्दत है। जिस सुबह तो लैके डीगर तक लाशां चुकियां, ते ओ जुमला ना आख्या जिहड़ा अली असगर नूं दफन करके आख्या। जदों हजरत अली असगर नूं शबीर ने दफन कर लिया ना, और दफन करने तो बाद मट्टी बराबर करके उठे रहे ना जदों, ते इत्थे हाथ रख के मदीने वाल मुंह करके फरमांदे ने, अम्मा मैं थक गया, अम्मा मैं तेरा प्यासा बेटा। ये 2 लफ्ज एक बंदे ने सुने जिहड़ा सैर पिया करता सी और मुसाफिर सी, करबला दे रस्ते चो गुजरने वाला। उस पानी का जाम भर के शब्बीर नूं पेश किया। मेरे मौला फरमाते ने कौन है? कहने लगा एक मुसलमान, तेरी आवाज़ मेरे कन्ना ते आई है, अम्मा मैं तसा, अम्मा मैं प्यासा, तो मैं पानी लैके आ गया। हुसैन फरमाते ने बड़ा अच्छा मुसलमान है। कहने लगा मेरे नबी का फरमान है, जो कोई प्यासा पानी मंगे तो नमाज छड़ दो, पहला उन्होंने पानी पेश करो। मेरी नमाज बाद च पढ़ लेना, मगर मते प्यासा मर ना जाए। मैं थोड़ी इबादत कबूल नहीं करनी अगर आवाज़ आती रही तो वह बंदा प्यासा मर गया। सरकार फरमाते तू कितना अच्छा मुसलमान है, तेनू जंगलों च फरमान नबी याद ने? केड़े नबी का फरमान है? कहने लगा मदीने वाले मुस्तफा का। इमाम हुसैन फरमाते मैं तेरे ते राज़ी हाँ, मैं पीना नहीं लै जा। कहने लगा पींदा क्यों नहीं? इमाम हुसैन फरमाते इत्थे बड़ा मामला खराब है, तू जल्दी जल्दी मैदान छड़ दे। कहने लगा मैनू जल्दी दस, मैं जल्दी छड़ देना। इमाम फरमाया मेरे को ना पुछ, जिथे मैं आना उत्थे टुर जा, वेख उत्थे की है, वापस आएगा तो फिर मैं तेन दसांगा मैं क्यों नहीं पींदा। ये बंदा इमाम की निशानदेही वाली जगह पर टुर गया, पिछों वेंदा गया तो टुरदा गया, पिछों वेंदा गया तो टुरदा गया। उत्थे इमाम ने फरमाया इत्थे रुक के दुआलियों वेख। उत्थे रुक के उस दुआलियों वेख्या तो ज़मीन करबला की मिट्टी सरच पान लग पई, तो दोवां हत्थां दा मूँह ते मातम करन लग पिया, तो रोंदा तो पिटदा मेरे इमाम की खिदमत च आया। इमाम फरमाते ने की वेख्या? उस आख्या मैनू तू कित्थे गल दिता? मेरे इमाम फरमाते ने वेख्या की आ? पहला जुमला मुसाहिब दा, झोली फैला के आंदा पहला दुआ कर, ओदी माँ भी मर गई हो, ओदा प्यो भी मर गया होवे, ओदियां भैणां भी मर गई हो,
شبیر فرماندے نے ویکھیا کی آندا کو 18-19 سال دا نوجوان سینے وچ گہرا زخم ہے اللہ کرے او دا کوئی نہ بچیا ہوئے اور ماں کیویں بچے گی پیو کیویں بچے گا بہناں زندہ کیویں رہن گیاں حسین فرماندے نے حوصلہ کرو میرا سکا پتر ہے او دے سینے چوں برچھی میں آپ کڈیے تے میرے کولوں پانی منگدا میرے ہتھاں چ ٹر گیا میرے ورگے بھی پانی پیندے نے کہنے لگا مک گئی تو نہیں پینا پانی دا پیالہ روڑ چھڑیا کہنے لگا جنہ دے ایو جے تسے ٹر جا وہ تے نہیں نہ پیندے انج ایک گل دس پھر تو آندا کیوں ہے کہ اماں میں تسا میرے مولا فرمایا میں تے اتمام حجت کر رہا قدماں تے ڈگ کے آندا حجت یا نبی کر دین یا امام کر دین مانن تا تو کون ہے شبیر فرماندے جدو میں دسیا نا میں کون ہاں تے تو جانا نہیں کہنے لگا میں تیرے نال وعدہ کرنا میں ٹر جاؤں گا مینوں دس تو کون ہے شبیر فرماندے نو جس نبی دیاں حدیثاں پہ سناندا سے نا کہ نبی دا فرمان ہے پیاسا پانی منگے تے نماز چھڈ کے پانی دیو اس نبی دا نواسا حسین میں آزاداران مظلوم کربلا جڑے ویلے اس بندے نو پتہ لگا نا حسین ویکھ کے کہنے لگا انت حسین ابن علی علی علیہ السلام دا بیٹا حسین تو فرمایا میں ایڈے آنسو ڈگے ہاتھ جوڑ کے آندا جدی لاش ویکھ آیا کدرے اکبر تے شبیر فرمایا ٹھیک سمجھے او اکبر ہے جتھے کھلوتا ایتھے آ سگار ہے اے میں تسیا پترا دا پیو او میں تسیا عباس دا ویر ہاتھ دا اشارہ کر کے آندا خیمے کدے نے حسین فرماتے نے اشارے نہ کر میریاں پیڑاں دے خیمے میریاں بیٹیاں دے خیمے حیران ہو کے آندا ہن ایک گل دسو تے میں ٹر جا میرا خون پلید ہے میرا خون پلید ہے مولا فرماتے تو پریشان ہو گئے کہنے لگا مولا پریشان نہ ہوا اکبر دی لاش ویکھ کے زہرا دیاں تیاں دے خیمے ویکھ کے تے میں اپنی تیاں کول وس دے گھر چ ٹر جا میں تیرے نانے دے سامنے پیش نہیں ہونا میں تیری والدہ نو کی منہ بکھاواں گا تینوں ایتھے چھڈ کے ٹر جا شبیر فرماندے اگر تو اس گل تو پریشان ہے کہ مینوں شہادت نصیب کیوں نہیں میرے سینے نال سینہ لا کے شبیر فرماندے میں پیانا میں راضی میرا بابا راضی میرا نانا راضی میری ماں راضی میری تیاں تے بہناں راضی کہنے لگا تہاڈی رضا دا نا جنت ہن میں کسے لالچ شہید نہیں ہونا چاہتا کہ مینوں جنت مل جائے گی جنت مینوں مل گئی تیری رضا دا نا جنت تو نوجواناں نے جنت دا سردار ہے تو راضی رسول راضی تے خدا راضی ہن ایک گل دسو میرے کولوں وعدہ کیوں لیا جے کہ ہر صورت تو گھر ٹر جا اے وہ جملہ ہے جڑا مظلوم دی کرامت دا اظہار ہے کریم دی کرامت دا اظہار ہے میرے مولا فرماندے جو میں ویکھ رہا تو نہیں ویکھ رہا کہنے لگا دسو فرمایا تو اس قابل بھی ہیں کہ شہداء کربلا شامل ہو جائے میں تیرے واسطے دعا کہوں جدن کروں آیا سے تیری نکی تھی نے آکھیا سی نہ چھیتی آباد ہی رہو تیری نکی بیٹی نے آکھیا سی نہ چھیتی آ جائی جدن دا کروں آیا وہ شام نو دروازے نہ کھلو جاندی تے رو رو کے آندی ہے بابا مینوں نہیں